زندگی دا مزہ آوے سرکار دے بوہے تے زندگی دا مزہ ڈر کے نہ پڑھا کرو، کھل کے نبی دی نعت پڑھیا کرو۔ زندگی دا مزہ آوے سرکار دے بو، زندگی دا مزہ آوے سرکار دے بوہے تے تو ایک وار بلا مولا، ایک وار دلدار دے بوہے تے یا رسول اللہ، یا رسول اللہ، زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد۔ ہاں ایک وار بلا مولا، ایک وار بلا مولا، دلدار دے بو، تسی میرے جنازے نو لے جانا مدینے وچ، تسی میرے جنازے نو لے جانا مدینے وچ، بخشش لئی رکھ دینا غم خار دے بوہے تے، بخشش لئی غم خار دے بوہے تے، پڑھیے ایک وار بلا مولا، دلدار دے، اور اللہ نے فرمایا ہو جاسن عمل ضائع، اللہ نے فرمایا ہو جاسن عمل ضائع، کوئی اچا نہ دم مارے میرے یار دے بوہے تے، صدقے یا رسول اللہ، کوئی اچا نہ دم مارے محبت نال پڑھیں، کوئی اچا نہ دم مارے میرے یار دے بوہے تے، ایک وار بلا دلدار۔ اور شعر سماعت فرمائے، جنوں مل جائے
نسبت پاکاں دی او جنتیے ہاں جنوں مل جائے نسبت پاکاں دی او جنتیے بھاویں کتا ہووے بیٹھا کوئی غار دے بوہے تے یا رسول اللہ حق چار یار یا علی یا غوث اعظم دستگیر زندہ آباد زندہ آباد زندہ آباد اس کتے تو بھی صدقے جائیے انہا کتیاں نالو کتا 1000 درجے بہتر ہے جس کتے دا ذکر رب نے قرآن اچ کیتا جی وَقَلْبُهُمْ باسط ذراعيه بالوسید جی بابا جی کتا نسبت پا کے ولیاں دی وہ بھی حضور تو پہلے اصحاب کاف دی انہاں دی نسبت پا کے جنتی بن گیا تے اسی تے کملی والے دی نسبت پا کے بیٹھے ہاں جنوں مل جائے نسبت پاکاں دی او جنتیے بھاویں کتا ہوئے بیٹھا کوئی غار دے بوہے تے بھاویں کتا ہوئے بیٹھا کوئی غار دے بوئے تے ایک وار دلدار دے بوئے تے